بعض لوگوں کو بڑی تکلیف ہوئی غازی ملک ممتاز حسین قادری دے مسئلے چ، بہت تکلیف ہے، تے جنہاں نو تکلیف ہے ساڈے کول تے علاج کوئی نہیں۔ اور ساڈے شاہ صاحب نے فرمایا اور ڈاکٹر رشید چودھری جہاں ہارون رشید پتر سی، وہ بیچارہ فوت ہو گیا، وہ بیٹا بھی بہت اچھا آدمی سی ہارون رشید، وہ نال میری ملاقات ہوئی بیماری دے دوران، بڑا اچھا منڈا سی، اور میں اس واسطے دعاواں، میں ٹھیک ہوندا تو میں وہ جنازہ پڑھن بھی جانا سی۔ سدا میری والدہ کہندے ہوندے سن پترا سدا بھلا کوئی نہیں کردا، جڑا ایک واری کرے وہ زندگی یاد رکھنا ہے۔ اسی وہ کول گئے، انہیں 1000 روپے فیس لے لئی، تے جدوں انہیں ساڈے چہرے مورے ویکھے نا تے باہر نکلے تے اپنا بندہ پیچھے بجایا، انہیں کہا مولانا نو 1000 روپیہ واپس دیاؤ۔ جتھے لکھاں لگ گئے سن تے 1000 دی گل کوئی نہیں سی، لیکن خاندانی بندہ خاندانی ہوندا۔ اور دیکھو نا ہارون رشید کدوں دا فوت ہویا، اج کتنی برکت والی رات، ڈاکٹر ہارون رشید نو اسی یاد کر رہے ہیں، ڈاکٹر رشید چودھری دا پتر۔ تے ہن اگر مطلب ہے کسی نو سمجھ مقام رسول نہیں آندا تے ڈاکٹر رشید چودھری جڑا سی نا تے ہارون رشید دوویں اے پاگل بندیاں بن کے لے جاندے سن تے او سر نو کٹ دیندا سی تے او دماغ خراب بندہ ٹھیک ہو جاندا سی۔ ہن اگر کسی دا دماغ خراب ہے تے ڈاکٹر رشید چودھری بھی مر گیا، ہارون رشید بھی مر گیا، ہن ڈاکٹر صاحب نو پتہ ہے ہن دا نائب کون ہے، اسی او دے کول بھیج دیاں گے۔ جس دا دماغ خراب ہے اسی او دے کول بھیج دیاں گے، بھائی ڈاکٹر ہارون رشید بھی مریا، چودھری بھی مر گیا، تے ہن دے نائب نے تے سر نو کٹ دے ہوئے دا دماغ خراب ہے۔ تے جدا دماغ خراب ہے انہوں مقام رسول سمجھ نہیں آ رہا تے اسی کی کر سکنے ہیں؟ ہاں جی اتنے کینیڈا بہ کے بندہ بک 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 کرے، 13 گھنٹے دی بک بک کرے، میں کہا کتے جتنی بھی تیرے غیرت کوئی نہیں جی۔ گل اے وے او منگولیاں دا کتا جڑا سی الدرر الکامنہ فی اعیان المئۃ الثامنہ، امام حجر اسقلانی فرماندے او منگولے ہلاکو خان مرزا مغل دا قبیلے نے اعلان کیتا سی عیسائی ہونا ہے، سٹیج لگ گیا، ہزارہ دا مجمع آ گیا، تے یا اتھے عیسائی سن تے یا جناب منگولے سن۔ ایک پادری اٹھیا مجمع وچوں، انہوں جوش آیا جس طرح اج بک بک حضور دے خلاف کرنے، فجعل واحد منہم ینتقص النبی۔ امام ابن حجر اسقلانی حدیث سند ہے، بابے نے جنہیں واقعہ لکھا 8ویں صدی ہجری دا، 600 سال اس واقعہ نو ہو گئے۔ ہن بھی مسلمان کی کہندے ہیں بھائی اسی میلاد دے لنگر اسی کھائیے تے رسول اللہ دی ناموس واسطے کتے اٹھ کے لوگوں لڑن۔ بھائی کتے تے تاں لڑن گے نہ اٹھ کے، جب مسلمان دو ٹنگاڑا نہیں ہوئے گا، پھر رب نے اپنے حبیب دی ناموس دی حفاظت کا ذمہ لیا، پھر کتے کو بھی حکم لے لوے گا۔ جدوں تک ممتاز غازی زندہ ہے تو پھر غازیوں کو حکم لینا ہے۔ آج بھی مسلمان کہندے ہیں لنگر اسی کھائیے، بریانی اسی حضور دے نام تے کھائیے، تو اٹھ کے کتا لڑے۔ ایک قوم جی کتا کیوں لڑے جی؟ آج کتے بیچارے تو جنت ہی کوئی نہیں جانا۔ قیامت والے دن حضور نے فرمایا سارے جن بھی نیک بھی تے بد بھی تے سارے جانور اللہ تعالیٰ مٹی بنا دے گا، مٹی ہو جان گے، ختم ہو جائے گا سلسلہ ان کا۔ صرف جنت وچ انسان جان گے حضور دے غلام، تے جہنم وچ بدکار لوگ جان گے۔ کتے نے تے جنت وچ بھی کوئی نہیں جانا۔ امام کہندے ہیں بھائی وہ جدوں ایک پادری نے سٹیج تے گل کیتی نا حضور دے خلاف، وَهُنَاكَ قَلْبٌ صَيْدٌ مَرْبُوطٌ، فرماندے نے اتنے ایک شکاری کتا بدے ہوئے سی سٹیج تے قریب۔ فلما اکثر من ذالک، جدو اس نے دوبارہ گل حضور دے خلاف کی تھی تو وصب علیہ القلب، کتا اچھڑیا، اس نے رسا توڑیا، فخشم، اس سٹیج تے چھاڑ مار کے اس پادری دے منہ تے چنڈ ماری، اور میں ہوش کر بھاویں اج تے مسلمان کوئی نہیں، اے ڈیوٹی اج میری لگی ہوئی۔ میں ایک اتنے گل کرنا چاہتا، جی قیامت والے دن اس کتے نے جا کے مقدمہ دائر کر دیتا حضور دی بارگاہ وچ، اس منگولیاں دے کتے نے، کہ حضور اس امت دی تساں سفارش کرنی، انہاں دے دل وچ تے میرے جتنی بھی غیرت کوئی نہیں سی، میں تو کسے مدرسے بھی نہیں سی پڑھے ہویا، میں تو کتا سی، کتا ذات دا، دل بندے دا ڈردا اس نو کتا کہن لگا، لیکن مجبوری ہے سی تو کتا ہی۔ کم انہیں کتنا بڑا کیتا، فخلصوا منہ، لوگ آ گئے انہوں نے جناب ماریا، دھرے کرے کیتی، اس بیچارے نو بند دیتا۔ فقال بعض من حضر هذا بکلامک فی محمد صلی اللہ علیہ وسلم، حاضرین نے جو ایک بندہ اٹھیا، انہیں کہا یارا کتا تینوں تاں تو نہیں لڑیا کہ تو حضور دے خلاف گل کی تھی؟ وہ کہنے لگا کلا بل ھذا الکلب عزیز النفس رانی اشیر بیدی فظن انی اريد ان اضربہ، کہنے لگا نہیں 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 ایسی بات نہیں ہے، بلکہ یہ کتا بڑا غیرت والا تھا، میں تقریر کر رہا تھا، ایسے میرا اشارہ ہو گیا اس کتے کی طرف، اس نے سمجھا مجھے مارنے کا اشارہ کر رہا ہے، اس لیے یہ رسا توڑ کر مجھے پڑ گیا۔ امام کہتے ہیں ثم عاد الی ما کان فیہ، پھر وہ پادری سٹیج ہوتے چڑھیا، انہیں حضور کے خلاف دوبارہ گل کی تھی،
تے ہن کتے نے کی کیتا فوسب الکلب مرۃ اخرى کتا دوبارہ اٹھیا انہیں رسا توڑیا پہلے تو انہیں ماری سی چنڈ بھائی بندہ بن تو کی سمجھدا حضور دی ناموس تے گل کر کے تو بچ جائے گا امام کہتے ہیں دوبارہ کتا آیا فقبض علی زردمتہ انہیں وہ دی گردن نپی پہلے تے لوگوں نے چھڑا دیتا ہون رب العالمین نے اس شکاری کتے نو طاقت کتنی دیتی ایک لت انہیں وہ دے منہ تے رکھی دوسرے سینے تے فقلا انہیں وہ دا سر تن نالو جدا کر کے رکھ دیتا او یارا گل سن لوٹیاں بسترے نہ کدی اسلام نہیں پھیلیا مزید گندگی تے پھیل سکتی رائے ونڈ سارا علاقہ سیم زدہ ہو جائے لیکن اے نہیں ہوئے سکا کہ کدی دین دا جھنڈا بلند ہوئے گا دین دا جھنڈا غازی ممتاز یا کردار نال بلند ہوئے گا سب پوری دنیا تے غازی ممتاز ہو رہی غازی ممتاز ہو رہی جائے کہ زاہداں بہزار اربعی رسند مستے شراب عشق بیاکا حمیر اسد حافظ شیرازی کہنا ہو جتے لکھاں سالہ بعد لوگ گوڑے تے سر رگڑ کے پہنچ دیں حضور دا عاشق تے ایک چھال نال جا پہنچ دا